السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونتوب الیہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس إن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. حمد و ثنا اور درود و سلام کے بعد سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ صحابی رسول اور نبوت تو بعد مقام سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ. سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کو سوال کیتا گیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد مقام کیتا ہے. شیر خدا حیدر کرار علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ امام الانبیاء علیہ السلام کے بعد اگر کسی کا مقام بنتا ہے انہوں ابو بکر صدیق کہتے ہیں رضی اللہ تعالیٰ. اور مردوں کے وچوں سب تو پہلا اسلام بھی انہوں نے قبول کیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم کے نال رشتہ داری بھی بڑی گہری اور بڑی پیاری، اور اسلام دے اندر انہاں دی قربانیاں بے شمار بے بہا.
کہ انہیں اسلام واسطے اپنی جان بھی پیش کی ہے، اپنا مال بھی پیش کیتا ہے، اپنا وقت بھی پیش کیتا ہے۔ اور جڑے جھوٹے نبوت کا دعویٰ کرنے والے انہوں کا مقابلہ بھی کیتا ہے۔ اور جڑے منکرین زکات انہوں دے خلاف انہوں نے تلوار بھی اٹھائی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر پیارے ابوبکر دی بیٹی اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہا سلام اللہ علیہا، اللہ پاک نے ان کی مقام اور شرف انہوں کو عطا فرمایا کہ بیٹی صدیق لیے بیوی مصطفیٰ لیے صلی اللہ علیہ وسلم۔ اور اللہ پاک نے انہوں کی شان دے اندر قرآن پاک دے اندر بے شمار مقامات دے اندر اپنا کلام نازل کروایا۔ انہوں کی شان سے رب دا قرآن ہے۔ جڑی آیت مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے دے وچ سونے مصطفیٰ کا ذکر ہے اور سونے ابو بکر کا ذکر ہے۔ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ ایک ذات نے جیڑی سچائی لے والے، حق لے والے، اور دوسری ذات اللہ پاک نے ذکر فرمایا ہے کہ جڑے وہ سچ دی تصدیق کرنے والے یعنی ابو بکر صدیق رضی اللہ عنہ، سچائی کے والے آمنہ دے نال اور اس کی تصدیق کرنے والے پیارے ابو بکر رضی اللہ عنہ۔ نبی علیہ الصلوۃ والسلام کو راج ہویا نا تے آپ علیہ السلام نے مکے دے اندر وہ بات سنائی تے کافراں نے مذاق اڑایا، بڑیاں انہاں گلاں کیتیاں، لو جی راتوں رات ہی سارے کام ہو گئے نے، مکیوں چلے نے، بیت المقدس پہنچے نے، پھر ستاں فلکاں دی سیر کر لی، جنت جہنم ویکھ لئی، اللہ نال ملاقات ہو گئی، سمجھ دے اندر گل نہیں آئی۔ کافر گئے نے ابو بکر دے کول رضی اللہ تعالی، کافراں دا اس بات تے یقین ہے کہ ابو بکر مکے دے اندر ایسے نے جڑے ہر لحاظ نال مصطفیٰ دے نال لہذا انہاں نوں توڑیا جائے۔ اگر ابو بکر ٹوٹ گئے نا تو پھر سانوں فائدہ بڑا ہوئے، اسی کامیاب ہو جائیں گے۔ جا کے پیارے ابو بکر نوں ملتے ہیں اور آندے ہیں کہ اگر کوئی بندہ ہے گل کہے کہ میں راتوں رات ہی حج کر کے آیا تے اتنی شہر تے اتنا سفر، تے جو کوئی بندہ ہے گل کہے مطلب ہی کہ میں زمین تو اٹھیا تے ستاں آسماناں دی سیر کر رہی میں پھر آیا، کیا تسی مان لو گے؟ تو پیارے ابو بکر آندے نے کہن والے کون نے؟ کافر آندے نے تسی دسو کہ منو گے کہ نہیں؟ پیارے ابو بکر آندے نے اس طرح نہیں، دسو کہن والے کون نے؟ جدوں انہاں کافراں دسیا نا کہ تواڈے نبی گل آندے نے کہ میں سیر بھی کیتی ہے تے معراج بھی کیتی ہے، تے پیارے ابو بکر مسکرا کے تبسم فرما کے آپ آندے نے میری گل سن لو، جے ساڈے نبی نے سونے مصطفیٰ نے گل کہی ہے تے آپ سیر بھی کر کے آئے نے تے فرقاں دی سیر بھی کر کے آئے۔ یعنی کافراں نوں پتہ ہے کہ جڑا جوڑ ہے نا نبی پاک دا ابو بکر دا ہے، کافراں نوں پتہ لگ گیا ہے، پر جڑے منافق بندہ ہے وہ ابو بکر دی شان نوں سمجھ نہیں سکیا، انہاں دے مقام نوں جان نہیں سکیا۔ میرے دوستو اللہ پاک دا قرآن اج میں ثابت کرنا ہے کہ پیارے ابو بکر
جنہ دی آرزو تے جنہ دی خواہش تے جنہ دی فرمائش تے اللہ پاک نے آسماناں تو قرآن نازل کیا ہے۔ اتنا مقام تے اتنی شان ہے، قرآن کتاب اللہ دی ہے اور شریعت نازل ہوئی آمنہ دے نال تے، پر صحابہ کرام دیاں تے جو خواہشات موجود نے، انہاں دیاں تمناواں موجود نے، انہاں دی دل لگی اللہ پاک نے قرآن دے اندر کی۔ الہ العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کہ والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ اللہ پاک دا قرآن کہتا ہے ایک حق لے آن والے، ایک حق لے آن والے، ایک نبوت لے آن والے، ایک نبوت کا اعلان کرنے والے، ایک دعوت اللہ دین والے، اور صدق بہی اس نبوت دی، اس دعوت دی، اس منہج دی تائید کرنے والے، ایک حق لے آن والے، ایک دی تصدیق کرنے والے، اولئک هم المتقون۔ پرہیزگار، اور اللہ دے واللہ ولی المتقین۔ اللہ دے متقیاں دے نال یارانہ لان والا ہے، اللہ متقیاں دے نال محبت کرنے والا ہے، اللہ پاک دے متقیاں دے نال پیار کرنے والا ہے۔ جا بجا مقامات دے اللہ پاک نے تقوی دا ذکر اپنے قرآن دے اندر کر دیتا ہے۔ اور ذرا قرآن دی زیارت کرو، اللہ پاک دا قرآن کی آندا ہے۔ اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ کا کلام ہے، کتاب اللہ تعالیٰ دی ہے، شک کوئی نہیں، شبہ کوئی نہیں ہے، کوئی نہیں، غلطی کوئی نہیں، ایدے اندر نقص کوئی نہیں۔ اللہ فرماتے ہیں جڑی کتاب ہدایت متقیاں دے واسطے، یعنی پتہ ہے چلتا ہے پیارے ابو بکر متقی نے، پیارے ابو بکر دے واسطے عمل نہیں، اللہ پاک نے قرآن نازل کیتا ہے۔ پیارے ابو بکر تقوی والے، اللہ کا ڈر رکھنے والے، رکھنے والے، اللہ کے فرمان، اللہ کی اطاعت گزارنے، اللہ کی بات ماننے والے، اللہ فرماتے ہیں جڑا قرآن ہے اے پیارے ابو بکر واسطے نازل کر دیتا، سبحان اللہ۔ اے قرآن میرا جڑا آیا پیارے عمر واسطے آیا ہے، پیارے عثمان واسطے آیا ہے، پیارے علی المرتضی واسطے آیا ہے، پیارے حضرت خبیب و بلال واسطے آیا ہے، حضرت علی یاسر واسطے آیا ہے، حضرت عمار واسطے آیا ہے۔ اے میرا جڑا قرآن ہے اے پیارے امیر حمزہ واسطے آیا ہے، اے جڑا میرا قرآن ہے اے پیارے امیر معاویہ واسطے آیا ہے۔ 1,50,000 دے قریب نبی علیہ السلام دے دیوانے اور قیامت تک واسطے آن والے جڑے مسلمان نے، اللہ فرماتے ہیں میں انہاں واسطے اس کتاب کو ہدایت دا ذریعہ بنا دیتا ہے۔ اور تقوی دا ذکر اللہ پاک نے اپنے قرآن دے اندر کیتا، اور متقی اللہ پاک نے پیارے ابو بکر نوں آکھے کیا شان تے کیا مقام اللہ پاک نے عطا فرمایا ہے۔ آؤ نا دوستو ذرا غور کر دے جایا جی، حضرت پیارے ابو بکر صدیق دا ذکر اپنے قرآن دے اندر اس مقام تے اللہ پاک فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشهداء
सलात व सलाम दी अतात करने वाला है। वउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना मिनन नबिय्यीना। पहला मकाम नबी दा, दूजा मकाम सिद्दीक दा। मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना। अल्लाह पाक कहंदे ने कि बस ओ लोग जिन्हां ते अल्लाह दा इनाम हो गया, उन्हां दे पिछे चलने वाले, उन्हां नाल प्यार करने वाले, उन्हां नाल मुहब्बत करने वाले, अकीदत दा इजहार उन्हां दे नाल करने वाले। और खराजे तस्लीम अल्लाह पाक पेश पिया करदा है। वउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना। और जिन्हां ते अल्लाह दा इनाम हो गया, जिन्हां ते अल्लाह राजी हो गया, जिन्हां नूं अल्लाह पाक ने इनामात दियां बारिशां दे नाल नवाज दिता है। और जिन्हां दा चर्चा अल्लाह पाक ने पूरे आलमां दे अंदर बयान कर दिता है। और जिन्हां दियां कहानियां अल्लाह पाक ने जगह जगह अपने कुरान दी सीरत बना दित्तियां ने। अल्लाह फरमाते हैं नबी ने, मेरे नबी ने मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना। और पहला मकाम नबूवत दा है, दूजा मकाम सिद्दीक दा है। कुरान दे अंदर पहला मकाम नबी दा, दूजा मकाम सिद्दीक दा। अहादीस दे अंदर पहला मकाम नबी दा और दूजा मकाम सिद्दीक दा है। मैं गुजारिश करना चाहना, मेरे और तुहाडे पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने अंता साहिबी फिल गार व अंता साहिबी फिल हौज। अबू बकर तुसी मेरे गार दे भी साथी हो, तुसी हौजे कौसर दे भी मेरे साथ होवोगे। हौजे कौसर दा जाम ओनू मिलना है जेड़ा प्यारे अबू बकर दे नाल मुहब्बत करने वाला है, प्यार करने वाला है, अकीदत रखने वाला है। अल्लाह उन्हें हौजे कौसर दे जाम अता फरमा देगा। मेरे दोस्तों गुजारिश करना चाहना, पहला नंबर नबी दा ते दूजा नंबर सिद्दीक दा। पहला नंबर नबी दा, दूजा नंबर अबू बकर दा। पहला नंबर नबी दा और दूजा नंबर अबू बकर दा। पहला नंबर नबी दा है ते दूजा नंबर अबू बकर दा रज़ी अल्लाह तआला अन्हु। आओ नजर लगाओ ते करो ना, इस्लाम दे अंदर पहला नंबर नबी दा, एक बाद दूजा नंबर सिद्दीक दा है। और जनाब तकलीफां दे अंदर पहला नंबर नबी दा, दूजा नंबर अबू बकर दा। परेशानियां दे अंदर पहला नंबर नबी दा और दूजा नंबर अबू बकर दा। अज़ियतां दे अंदर पहला नंबर नबी दा, दूजा नंबर अबू बकर दा। शेर अबी तालिब दे अंदर पहला नंबर नबी दा और दूजा नंबर अबू बकर दा है। इन्हां मसाइब व अलाम दे अंदर पहला नंबर नबी दा और दूजा नंबर अबू बकर दा है। जंगे बदर दे अंदर पहला नंबर नबी दा, दूजा नंबर अबू बकर दा। ग़ज़वाए उहद दे अंदर पहला नंबर नबी दा है, दूजा नंबर अबू बकर दा है। ग़ज़वाए अहज़ाब दे अंदर पहला नंबर नबी दा, दूजा नंबर अबू बकर दा है। ग़ज़वाए खंदक दे अंदर पहला नंबर नबी दा, दूजा नंबर अबू बकर दा है। ग़ज़वाए अहज़ाब दे अंदर पहला नंबर नबी दा और दूजा नंबर सिद्दीक दा है। प्यारे अबू बकर दा है। फतह मक्का वाले दिन पहला नंबर नबी दा और दूजा नंबर अबू बकर दा है। ग़ज़वाए हुनैन दे अंदर पहला नंबर नबी दा और दूजा नंबर अबू बकर दा है। और दुनिया के पहला नंबर नबी दा, दूजा नंबर अबू बकर दा है। कुर्बान जाइए, सदके जाइए। कब्र के मामले के अंदर पहला नंबर नबी दा, दूजा नंबर सिद्दीक दा। और क़यामत वाले दिन जन्नत के अंदर पहला नंबर नबी दा होएगा, दूजा नंबर अबू बकर दा होएगा। अल्लाह पाक ने ये शाना और ये आज़मत प्यारे अबू बकर नूं अता फरमाइयां ने। आना मेरे दोस्ता, अल्लाह के कुरान दियां ज़ियारतां कीतियां ने। आके मैं हदीस मुस्तफा सुना दिया। मेरे और तुहाडे पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक
نبی علیہ السلام نے اللہ کے حضور دعا فرمائی ہے اور تسی بھی دعا کریا کرو اچھی گل رب دے حضور کریا کرو اللہ اکبر اللہ نو پکاریا کرو نا اللہ کے سامنے گڑ گڑایا کرو اللہ کے سامنے رو رو کے اپنی درخواستاں تے التجاواں بیان کریا کرو اور جیڑی دل والی گل ہے اللہ دے حضور دسیا کرو اللہ دے سونے نبی علیہ السلام اللہ دے سامنے ایسا آندے نے کہ اللہم احیینی مسکینا واغثنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. لفظ بڑے پیارے عربی دے کلمات بڑے پیارے نے ترجمہ سن لو تاکہ پتہ لگ جائے کہ سونے نبی نے کیڑی دعا کی تھی اسی بھی کر لئیے تسی بھی کر لیا جے اللہ نبی دا ساتھ نصیب فرما دے گا. الہ العالمین نبی علیہ السلام دا اے سانو جناب سنگت عطا فرما دے گا. اللہم احیینی مسکینا اے مسکینہ دے اندر زندہ رہنا چاہنا اللہ میرے مسکین بڑے پسند نے میرے مسکین بڑے پسند نے میں مسکینہ دے نال بڑا پیار کرنا. ایک بندہ غریب ہوندا ہے دوسرا بندہ مسکین ہوندا ہے اور غریب دا معنی کی ہے کہ او ڈنگ دی ڈنگ ملدی رہندی ہے اور مسکین کینوں کہندے نے ایک ڈنگ دی مل گئی دوجے دی خبر ہی کوئی نہیں ملنی ہے کہ نہیں اللہم احیینی مسکینا اللہ سونیا میں مسکینہ دے اندر زندہ رہنا چاہنا واغثنی مسکینا اور مسکینہ دے اندر اللہ مینوں موت ہونی چاہیے واحشرنی فی زمرۃ المساکین اللہ جب میرا حشر کری تے مسکینہ دے اندر ہی کریا جے اللہ میں انہاں دے اندر ہی رہنا دعا کی تھی میرے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اور نبی چاہتے اللہ تعالیٰ احد پہاڑ نو سونے کا بنا دیں دے جواہرات کا بنا دیں دے اللہ انہوں لال ہی لال بنا دیں دے اللہ دے نبی چاہتے اللہ کو دعا کر دے اللہ پاک دائیں بائیں سجے دے کھپے جناب ہیرے جواہرات دے انبار لگا دیں دے اللہ پاک مہربانیاں دے نال نواز دیں دے. لیکن میرے اور تہاڈے پیغمبر جنہاں دا اساں کلمہ پڑھیا ہے اور جنہاں دی اسی غلامی کرنے ہاں جنہاں دا رات تے دن اسی تذکرہ کرنے ہاں اور جنہاں دے اسی درود و سلام پڑھنے ہاں ایسے پیارے نبی کہ جنہاں نو اللہ پاک نے ہر عالم دے اندر سرداریاں عطا کیتیاں نے عظمتاں عطا کیتیاں نے اللہ نے شاناں دتیاں نے ایسے نبی کی آندے نے اے میرے اللہ میں مسکینہ زندہ رہنا چاہنا انہاں کی فوت ہونا چاہنا اور اللہ روز قیامت میرا حشر مسکینہ دے اندر کر دے. یہ جڑی دعا نبی علیہ السلام نے کی تھی اللہ نبی سونے نے کی تھی ہے اللہ سید مگر آمین کر دے سبحان اللہ. یو جی آمین ہے جی کہ نہیں ہے جی اللہ سونے جتنی پیاری اور جتنی خوشبو والی اور جتنی اللہ سونی زندگی تسی آمنہ دے لال نو دیتی ہے اللہ انہاں دے قدماں وچ سانو بھی جگہ نصیب فرما دے. پیارے ابو بکر نے ایک کلمات مصطفیٰ سن لے سبحان اللہ. اینو آندے نے ابو بکر رضی اللہ تعالیٰ اینو آندے نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اور لوگ پوے لکھ باتاں کرن تبرہ کرن زبان درازی کرن بکواس کرن شب و ستم جو مرضی کرن ابو بکر دی شان دے اندر گھاٹا نہیں آئے گا. اللہ نے قرآن بنا دیتا عظمتاں بیان ہون گیاں جڑے ابو بکر والے ہون گے وہ نبی دے نال ہون گے جڑے مخالف ہون گے وہ کفر دے نال ہون گے کافراں دے نال ہون گے
بکر نو منن والے اسی ابو بکر نو منن والے اسی سارے صحابہ نو منن والے بولو بولو اچھی بولو سارے صحابہ نو منن والے اسی اولیاء اللہ نو منن والے اسی ائمہ کرام نو منن والے اسی نبی دی آل اولاد خاندان نو منن والے اللہ دی رحمت دے ساڈے تے فضل ہے ساڈے تے کرم ہے جتھے رب دے پیارے روزے قیامت ہون گے مگر مگر اسی بھی ہوگا انشاءاللہ تعالی ابو بکر رضی اللہ تعالی عنہ نے دعا سنی تے دعا سن کے تے جلدی دے نال گھر نوں گئے تے سوچی پے گئے کہ میرا نبی تے مسکیناں دے اندر رہنا پسند فرمان ہے میرے مصطفی علیہ السلام دے مسکیناں دے اندر اپنی زندگی تے اپنی وفات دے حوالے نال تے میدان محشر دے اندر اے کر میرے سونے نبی کرنا او ابو بکر کتے نہ ہوئے تیرا تے نبی کا ناتا ہی ٹوٹ جائے تعلق ہی ٹوٹ جائے اور کتے جدا جدا نہ ہو جایا جی کتے وقت وقت ہٹو پاڑ نہ ہو جایا جی ابو بکر اے دعوتاں تو کی کرنیاں نے اور جے میں نبی راضی ہے اے میں ابو بکر راضی ہے جو نبی چاہتا ہے اے ہوئی ابو بکر چاہتا ہے جو نبی کی خواہش ہے اے ہوئی ابو بکر کی خواہش ہے اور جے میں نبی پاک نے پسند فرمایا ہے اسی طرح ابو بکر نے پسند فرمایا ہے رضی اللہ تعالیٰ عنہ کر گئے نے اور جنہیں دل و دلال نے سارے بیڑے دے اندر ڈیری کر لے اور جنہ ساتھ و سمانے سارا اپنا سین دے اندر ڈیری کر لیا اور مدینہ پاک دے بازاراں دے اندر ابو بکر نے اعلان کر دیتا ہے کوئی خفیہ بھی دیتا ہے کوئی اعلان کر کے دیتا ہے اور اپنا ہاتھ چاڑ کے ایسا اپنا پلہ چاڑ کے اپنی چادر نو چاڑ کے اللہ دے حضور آتے نے اللہ سونے تیرے نبی نو پسند ہے اور جو پسند تیرے نبی دی وہی پسند ابو بکر دی اللہ میں دعا کرنا اور جے میں نبی چاہتے نے اس رہی میں چاہنا اللہ جتھے نبی پاک ہون گے اللہ مینوں ملو تے جگہ نصیب فرما دئی تے اللہ دے نبی جی آندے نے اے میرے پیارے ابو بکر انت صاحبی فی الحوض اور ابو بکر تیریاں تے شاناں اے نے کہ جتے روزے قیامت اللہ پاک مینوں حوض کوثر دیاں سرکاریاں عطا کرے گا جتھے میں ہوواں گا تو بھی میرے نال ہی ہوئے گا اللہ نے شانہ پیارے ابو بکر کو عطا فرمائیاں نے اور ایک موقع تے میرے سونے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ میں سارے دے احسان جتا دیتے نے اور جنہاں نیکیاں تے میرے اوتے معاملات کیتے نے میں سارے دا بدلہ دے دیتا ہے جے ہویا میں انہاں دے نال معاملات کردا رہیا ہاں پر جڑیاں نیکیاں ابو بکر دیاں نے اے جڑے احسان ابو بکر دے نے اے دا میں دنیا تے بدلہ نہیں دے سکدا اے دا بدلہ کون دے گا نبی پاک فرماندے نے اے دا بدلہ پروردگار آپ ہی عطا فرمائے گا اے بدلے اللہ دے گا انعام ابو بکر نو اللہ پاک عطا فرمائے گا اللہ پاک نے آسماناں تو قرآن پھر بنا دیتا ہے اے انداز رب نو بڑا پیارا ہے بڑا اچھا لگے ہے اللہ فرماتے ہیں الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ ولہم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون اللہ پاک آندے نے اے خرچ کرنے والے میری رضا واسطے میرے رستے دے اندر اے اعلانیاں بھی خرچ کرنا اے خوشیدہ بھی خرچ کرنا اے راتی بھی خرچ کرنا اور دینے بھی خرچ کرنا اے نادا کا اجر اللہ دے دربار دے اندر اے نانو ڈر کوئی نہیں اے نانو خوف کوئی نہیں اللہ پاک نے انہاں دی جان دی بھی حفاظت کیتی ہے رب نے انہاں دے ایمان دی بھی حفاظت کیتی ہے اے محافظ اللہ پاک میرے دوستو آؤنا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح جناب دعوت دے میدان دے اندر اور جس طرح نبی پاک نے دعوتاں دیتیاں بازاراں دے اندر گلیاں دے اندر تجارتی مراکز دے اندر نبی پاک نے دعوتاں دیتیاں میداناں دے اندر نبی پاک نے دعوتاں دیتیاں لوکاں دیاں حویلیاں دے اندر ڈیریاں دے اندر اور جنگلات دے اندر جا جا کے نبی پاک نے
اللہ دا ہوکا سنایا اللہ دا پیغام سنایا اللہ پاک دا جڑا میسج آیا اے جڑی وحی نازل ہوئی رب دا قرآن اے لوگاں نوں پڑھ پڑھ کے میرے نبی نے سنایا اے جڑے نبی پاک دعوتاں دیندے رہے نے اسی طرح ابو بکر بھی دعوتاں دیندے رہے نے اللہ دی رضا واسطے رانے حق کردے رہے نے حق دی دعوت دیندے رہے نے ایک دفعہ سوچ آ گئی اے چلتے چلاتے مدینہ المنورہ جڑا یہودیاں دا مرکز ہے اور یہودیت دا جتھے مرکز نے ڈیرا اس مقام تے پیارے ابو بکر چلے گئے نے کہ اس واسطے کہ میں جا کے یہودیاں نوں دعوت دیاں انہاں نوں جا کے جناب رسالت دی دعوت دیندے نے اللہ دی توحید دی دعوت دیندے نے اور آندے نے کہ ساڈے ذکر اے جڑے اللہ پاک نے تورات دے اندر انجیل دے اندر بیان کیتے نے لہذا تسی کلمہ پڑھ لو نبی دے مرید بن جاؤ غلام بن جاؤ انہاں جڑا یہودیاں دا بڑا ہے انہاں دا جڑا پوپ تے پادری ہے اے کہن لگا ابو بکر اسی تواڈی دعوت نوں کیویں مان لئیے اسی تواڈا معاملہ اے جناب اسی نوں قبول کیویں کر لئیے اے تواڈی تے دعوت ہے کہ جڑا تواڈا رب ہے او مقروض ہے فقیر ہے او محتاج ہے اونوں تے ضرورتاں نے اسی تواڈی دعوت نوں کیویں مان لئیے کیونکہ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا اللہ فرماتے ہیں وَمَن يُقْرِضِ اللَّهَ قَرْضًا حَسَنًا اور جڑا بندہ اللہ نوں قرض حسنا دے گا روز قیامت اللہ پاک دی پائی پائی ادا کر دے گا ایک دے بدلے 10 70 700 گنا بے حساب اللہ پاک عطا کر دے گا اگے جڑا تہاڈا رب ہے اے تے منگدا پھردا ہے اے تے فقیر ہو گیا ہے اے تے محتاج ہو گیا ہے اللہ اکبر اللہ اللہ اسی تواڈی دعوت نوں نہیں مناں گے اسی ایسے رب نوں نہیں مناں گے اسی تسلیم نہیں کران گے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے غصے دے اندر آ گئے اور اس طرح زور دے نال تماچا اس یہودی دے اس پوپ تے پادری دے چہرے تے مار دیتا ہے اللہ اکبر رولا پہ گیا ابو بکر دے اگر ساڈا تہاڈا معاہدہ نہ ہوندا نبی پاک دے نال تحریر نہ کیتی ہوندی میں تیری گردن اتار دینا میں تینوں قتل کر دینا کہ تو اللہ دی گستاخی کرنے والا ہے اللہ دی بے ادبی کرنے والا ہے اللہ دی توہین کرنے والا ہے اور ساڈا اعلان ہے اسی ابو بکر نوں ماننے والے ہاں اللہ دی توہین جتھے ہوئے گی اسی برداشت نہیں کریں گے جتھے اللہ دی بے ادبی ہوئے گی اسی برداشت نہیں کریں گے اللہ دی جتھے جناب گستاخی ہوئے گی اسی برداشت نہیں کریں گے اسی حق دا اعلان توحید دا اعلان انشاءاللہ کریں گے کرتے رہاں گے اور شرک دی مخالفت کریں گے مخالفت کریں گے مخالفت کریں گے اور اللہ دی توحید دا جھنڈا بلند کرتے رہاں گے ایتھے کئیاں نے سمجھ لیا کہ ساڈا رب جڑا محتاج ہو گیا ہے کیونکہ رب نوں محتاج سمجھیا ہی تے غیراں دے در تے جانے اور رب نوں تو فقیر سمجھ لیا ہی تے غیراں دے در تے جانے اور اللہ نوں بڑا نقطہ سمجھنے والا ہے اللہ نوں تسی خزانیاں تو خالی سمجھ لیا ہے اسے واسطے غیراں دے در تے جانا ہے لیکن ساڈا ایمان ساڈا مسلک مسلماناں دا عقیدہ اللہ دی رحمت نال اے کہ جدوں بھی جس ویلے بھی جو بھی اللہ کولوں منگدے ہو تسی منگی جاندے ہو اللہ پاک دئی جاندا نبیوں نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کے وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے اللہ کے سوا کوئی اور یار سکھاں دے بڑے بڑے اجتماع ہوتے ہیں ہندوؤں نے بڑے بڑے اجتماع ہوتے ہیں عیسائیاں نے بڑے بڑے اجتماع ہوتے ہیں یہودیاں نے بڑے بڑے اجتماع ہوتے ہیں اور انہاں دے اندر انہاں دے بڑے
जिन्होंने वो आलम समझते उन्होंने को दम कराते, मतलब भी उन्होंने जो भी तरीका कार है इलाज का उन्होंने को जाके वो काफर कराते हैं और उन्होंने बुरी होती उन्होंने कीता है कि सानू इन्हां देवतावां की वजह तो मिलता है। किसी ने सप खिलारिया होया है, दुध पांदा जाके, किसी ने हाथी बनाया होया है, ओदी खिदमत करता है, और किसी ने काली माता ओदे सामने सिर झुकांदा है, ओनू जाके दुध नाल नवांदा है, नजराना पेश करता है कि मैं न्याज मनी है, नजर मनी है, मैं इतने आके देनी है, जदों मैं देना वा मेरा काम हो जाता है। आंदे ने जदों मैं नजरों न्याज इतने पेश करना मेरा काम हो जाता है। असी उन्होंने काफर आने, असी आने तुहाडा अकीदा गलत है, तुहाडी सोच गलत है, तुहाडा मौकफ गलत है, असी तस्लीम नहीं करते। लेकिन जदों अपने घर नूं गल आउंदी है तो सारा ही मनी आउंदे मैनू जी फलाने की तुफैल तो फलाने के फैज से इस तरह उस तरह दिए देखो उन्होंने खड़ा करके पूज लिया, असी लम्बिया पा के पूज लिया। फर्क की रह गया? अबू बकर सिद्दीक ने अल्लाह की गुस्ताखी पसंद नहीं की थी, अल्लाह की तौहीद पसंद नहीं की थी। अबू बकर को मानने वाले मुशरिक नहीं होंगे, अल्लाह की रहमत नाल तौहीद वाले होंगे और मुवाहद होंगे। खुशहाली घरां दी, कारोबार की, लैन देन की, अपने निजाम की, मईशत की, मुआशरत की अगर चाहते हो जरा रब का हक बनता पूरा अदा कर लिया तो अल्लाह ताला खुशहाल करता है। असी ये भी शिरक है कि असी अपनी सोच को तरजीह देने, मैं नहीं करांगा, मैं वो करांगा, मैं तू मैं करना फिरना तू है कादे जोगा है। साडे पाकिस्तान के अंदर PhD डॉक्टर कितने हो गए, हजारों की तादाद है PhD जिन्होंने की, स्पेशलिस्ट MS यानी कि मेडिकल स्पेशलिस्ट बड़ा कोई लखा नहीं करोड़ा अरबा खरबा रुपया खर्च आया। अल्लाह पाक ने एक जरासीम इंसान के अंदर पैदा कर दिता है, एक जरासीम जिन्होंने शुगर आते क्यों जी है जे कि नहीं डॉक्टर साहब है जे ना तुझे पिछले दिन नहीं आए बड़ी जगह खाली सी, मैं बड़ा महसूस किया मैं साडा यार नहीं आया, अज तुहानूं वेख के खुशी हो गई, मैं बरकत है मैं कोई मजबूरी हो सकती हुई होए। दोस्तों एक जरासीम PhD हजारां दुनिया के अंदर लखा बड़िया लिबार्टियां ते बड़े दावे ते बड़ा मामला बड़ा कुछ अल्लाह अंदर एक जरासीम मैं शुगर का पैदा किया ते कंट्रोल करके ते दिखाओ, कर सके ने? क्यों भाई नहीं हो सके नहीं, दिमाग कादा करते फिर रहे हैं? क्यों अल्लाह के हक को छोड़ रहे हैं? अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला गुस्ताखी में की थप्पड़ कट मारे, रवा पै गए, नबी इस्लाम के ताला के अंदर फैसला यूती आ गए, कहने लगे अबू बकर ने थप्पड़ मारे, आपने अबू बकर को बुलाया, यार अबू बकर यार है जी गल कर है की माज रहा है सोने गल है कि मैं इधर गया उत्थे तो कुरान आता मैं फरीदुल्लाह कर दिन हासा नाल पढ़ते हसना दो यानी जमा कराओ तुसी मतलब कि इन्हों को जमा कराओगे तो स्टाक हो जाएगा, अल्लाह ने मैं वापस कर देगा सारा रोजे कि हम नेकियां तुसी करते हो, अल्लाह ने मैं जमा करता रहना वा। इन्हें आपने गल कही है कि तुहाडा रब मुहताज हो गया फकीर हो गया, असी गनी आंदे असी गनी अभी सारा कुछ कर सकते, तुहाडा रब कुछ नहीं कर सकता। सोने गुस्सा आया, मैं थप्पड़ कट मारे। यहूदी आंदे ने
ابو بکر جھوٹ بولتا ہے. استغفر اللہ. جنہوں صدیق عرشاں تے رب کہے وہ کبھی جھوٹا ہو سکتا ہے؟ اور سچی وہ بولتے نہیں تو کبھی جھوٹا ہو سکتا ہے؟ جھوٹ بولتے ہیں. نبی علیہ السلام نے فرمایا کہ بکر کہہ رہے ہیں مطلب بھی غلط بیانی کا معاملہ ہے, معاملہ ہو رہے. میں سونے نہیں یار ہوا تو آٹا جھوٹ کے نہیں بول سکنا, پروانہ ہو میں تو آٹا غلط بیانی کے لیے ہو سکتی ہے. سونے کرنا میں سکتی ہے جو ہو ہی نہیں سکتی. یہودیاں نے چینج کرو گوا لیا ان سارے اتنے یہودی سن کافر. اب بکر تے کلے گئے سن, گواہی کتوں ملنی سی؟ گواہی تے کوئی نہ ہوئی. سونے سارے کٹھے نے, میرا اس سے گواہی کوئی نہیں. اس حوالے کے نال گل ایک گل سن لو, یہودی جھوٹے نے. یہودی بولو بولو یہودی یہ مطلب گل کوئی کرن گے عمل کوئی کرن گے. اج تو گمان ہوا جنہیں بڑے نبی اسلام کے ہوئے نے جو ہوئے نے وہ کرتے رہے جھوٹے نے. یہاں کو خطرہ ہے, خطرہ ہے. اللہ سانو بچائے, پاکستانوں بچائے, دنیا کے مسلمانوں اللہ ان شرطوں بچا ہے. میرے دوستو ابو بکر خاموش یہ گواہ کوئی نہیں اندر جی کیتا کام مطلب برابر انتقام لینا پھر اسی ابو بکر کے چہرے کے تماچا اسی طرح مارنا ہے. ابو بکر چھوڑ ابو بکر نے سونے میرا انسان گواہ کوئی نہیں. پھر ابو بکر کی کریے ہمارے سونے گزارش ہے میرا انسان نہیں رب رحمان گواہ ہے. یہی گل کی آسمان تو اللہ پاک نے وحی نازل فرمائی. لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. اللہ پاک نے اگر سونیا ایک جڑی گل مدینہ پاک دے اندر ایک بڑے یار ابو بکر نے کی دیے, ایک جڑی گل پیارے ابو بکر نے کی دیے. اللہ فرماتے نے قد سمع اللہ ایک گل ابو بکر زمین تے کرتا سی میں آسمان تے سن لئیے. میں سب جاننا وا, میں سب جاننا وا, علیم بذات الصدور. اللہ پاک میرے میں سب جاننا وا. لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. یہ شک کوئی نہیں نہ یہودیاں نے آخیا ہے اللہ فقیر ہو گیا ہے تے اسی بڑے ہی غنی ہاں. اور پتہ چلیا قرآن آ گیا, وحی آ گئی. ابو بکر صدیق دی صداقت دے اندر, انہاں دی سچائی دے اندر اور انہاں دے حق دے اندر اللہ پاک نے آسمان سے قرآن نازل کر دیتا ہے. کہ جیڑی گل زمین تے ابو بکر نے کہی ہے لفظ پر لفظ رب نے سنیا ہے. یہودی جھوٹے نے, ابو بکر سچا ہے. یہ لے پیارے جماعتی ثانی دے اندر جڑے مہینے چل رب جماعتی ثانی ابو بکر صدیق رضی اللہ عنہ پیارے 63 سال کی عمر جنی نبی پاک دی عمر 19 ابو بکر دی عمر. دین پیر دا نبی اسلام دا اور دین پیر دا ابو بکر صدیق. کچھ سالوں سمان سی اپنی بیٹی عائشہ نے بلایا کہ انہیں بیٹا مار دے وے جہاں اسمان ہے سارا غریباں دے دے جہاں رسول پایا ہوا نا یہ میرے تو دلا دیا جی. کفن جہاں وہ پیسے بھی غریباں بن دیا جی. میرے نبی نے مسکینی پسند کی اس دن میں بھی یہ کرنا وا. اور روزے قیامت جتنے نبی پاک دیکھو نا روزے قیامت روزے کے اندر جتنے نبی پاک لیٹے ہوئے نال رب نے جگہ ابو بکر کو عطا